السلام علیکم۔ پنجابی بول دے نال میں تہاڈا میزبان شاہ سلیمان۔ تہانوں پتہ ہے، اس دھرتی دے اندر کافی اولیاء کرام آئے اور انہاں آ کے دین دی خدمت کیتی۔ ساڈی اس چنیوٹ دی دھرتی تے وی کافی اولیاء کرام آئے اور انہاں آ کے دین دی خدمت کیتی۔ انہاں وچوں اک طالب المولا پیر احمد خان پٹھان، او اس چنیوٹ دی دھرتی تے آئے، رجوڑہ سادات، اور انہاں آ کے اتھے لوگاں نوں مسلمان کیتا اور دین دی خدمت کیتی۔ اج انہاں دے سجادہ نشین طالب المولا پیر عامر احمد خان پٹھان ساڈے نال موجود ہن اور انہاں کول پچھدے آں اسی کہ او کس طرح اتھے آئے اور انہاں آ کے دین دی خدمت کیتی۔ تہانوں پتہ ہے کہ اولیاء کرام دا ہندوستان دے وچ بہت بڑا کردار ہے اور انہاں نے آ کے اتھے جتنے وی ہندو مذہب نال تعلق رکھدے سن، انہاں نوں دعوت اسلام دتی اور انہاں نوں دائرہ اسلام دے وچ داخل کرن واسطے انہاں نوں پیغام حق سنایا۔ اور جناب نے کافی خاندان، کافی لوگ مسلمان کیتے اپنی زندگی دے وچ۔ اس طرح انہاں دی تعلیمات جیہڑی ہے، ساڈی مذہبی تعلیمات دین اسلام دے حوالے نال، سرکار نے اپنی ساری زندگی یاد الہی نبھائی اور دین مصطفیٰ پھیلان دی کوشش کردے رہے اور لوگاں نوں پیغام حق سناندے رہے۔ اچھا، تے فیر انہاں دی کوئی تسی سانوں کرامات وی سنا دیو، کوئی کرامات وی۔ انہاں دی اک بڑی مشہور کرامت ہے، اک معجزہ ہے انہاں دا، جیہڑا لوگ اس وقت جیہڑے موجود سن، انہاں دے خانداناں دے لوگ اج وی موجود ہن۔ او سناندے ہن جدوں سرکار زندہ سن اور انہاں دی وفات ہوئی کہ منگل والے دن انہاں دی وفات ہوئی، انہاں دا وصال ہویا۔ تے جیہڑے لوگ کول موجود سن، انہاں نے آپس وچ گفتگو شروع کر دتی، گلاں کرنیاں شروع کر دتیاں کہ انہاں دی دعا دے تے لوکاں نوں بیٹے ملدے سن تے پیر احمد خان پٹھان اج خود منگل والے دن فوت ہو گئے، انہاں دا وصال ہو گیا تے ایہہ دوبارہ زندہ ہو گئے۔ واہ۔ تے جدوں دوبارہ زندہ ہوئے تے او لوگ بڑے حیران ہوئے، کیونکہ چارپائی تے اٹھ کے آئے۔ تے سرکار نے فرمایا کہ ہن جدوں تسی کہو گے نا مینوں، میں اس دن مراں گا۔ واہ۔ فیر سرکار جمعے والے دن اگے جا کے تے فیر فوت ہوئے۔ تے لوگ دسدے نیں کہ جس نوں دعا دے دیندے سن، کوئی دعا لین واسطے آ جاندا سی، جنہاں کول اولاد نہیں سی ہوندی تے انہاں دی دعا تے بیٹے ہوندے سن۔ کسے کول کوئی کاروبار دا کوئی مسئلہ ہوندا سی، جیہڑا کہندے ساڈا کاروبار نہیں چلدا، تے سرکار دعا فرما دے، کاروبار چل جاندا سی۔ یعنی کہ اس قسم دے کافی کرامات نیں جناب کول۔ اچھا، تے سرکار پیر احمد خان پٹھان دا کیہڑے علاقے توں تعلق ہے اور ایہہ کیویں اتھے آئے اور آ کے لوکاں دی خدمت کیتی؟ سرکار دا تعلق اسے خطے نال ہی ہے۔ سیال موڑ دے قریب اک پٹھاناں دا پنڈ ہے، اس دا ناں ہے موضع گلبہ پٹھاناں۔ اچھا۔ سرکار اتھوں تشریف لے کے آئے اور سرکار دے جیہڑے آباء و اجداد نیں، انہاں دا تعلق افغانستان دا صوبہ قندھار ہے، ضلع پنجوائی، اس دے نال ہے۔ سرکار دے آباء و اجداد قندھار توں تشریف لے کے آئے ہندوستان دے وچ، اور سرکار اتھے جدوں موجود سن اپنے والدین دے نال، سیال موڑ دے قریب ساڈا پنڈ ہے، تے انہاں نوں انہاں دے مرشد نے حکم دتا کہ تسی رجوہ سادات چلے جاؤ۔ فیر سرکار اتھے آ گئے۔ بقایا زندگی سرکار نے، باقی دی زندگی او اتھے گزاری۔ اچھا، تے ایہہ لفظ نال پٹھان ہے؟ جی، پٹھان انہاں دا قبیلہ ہے۔ اچھا جی۔ ہاں، پٹھان تے انہاں دی قوم ہے، انہاں دا خاندان، کیونکہ افغانستان دا صوبہ جیہڑا ہے، قندھار، ضلع پنجوائی، اتھوں آئے سن۔ ٹھیک۔ ہندوستان دے وچ سرکار دے آباء و اجداد۔ ٹھیک ہو گیا۔ اور فیر اتھے کافی مرید وی ہے؟ جی، کافی سرکار نے ٹائم گزاریا ہے، لوکاں دی خدمت کیتی ہے، اسلام دی، مذہب دی خدمت کیتی ہے، دین دی خدمت کیتی۔ ٹھیک ہو گیا۔ اچھا جی، تے اج دے اس پروگرام دے اندر اسی اپنا اختتام کردے ہاں۔ اور تہانوں پیر احمد خان پٹھان دی کرامات اور کس طرح ایتھے آئے، ساری زندگی دے بارے پتہ چل گیا۔